میں اپنی اکھیں ویکھیا کہ ہاں جی، ہاں جی۔ اوہ جیہڑے نا، اچھا۔ ڈگا تے اوہنوں آہندا کھلو جا، اوہ کھلو گیا۔ بھر کے نا بک مٹی دا، ہاں۔ اوہدے سرے پایا تے جا، جا دھو کے تے گھر بہہ کے سکانے۔ ایہہ اوہدے پیو نے پا دتی اوہدے سر چ؟ آہو۔ اچھا۔ گھر بہہ کے سکانے، اج توں نکلے بازار وچ لے کے کیس، ہاں۔ تے کل نوں کمی کیوں نہ نکلن گے باہر ساڈے؟ اچھا۔ ہیں؟ اینا پرہیز سی۔ یعنی سکھ انصاف پسند سن۔ انصاف۔ ایہہ نہیں آہندے وی کدا میرا تاں بھاویں کیوں انج کیتا ای۔ نہ، نہ، نہ۔ اچھا۔ بڑی عزت دار بندہ۔ ایویں آکھ چھڈے لکھے نہیں۔ اسیں آہنے تے ہیں سکھ۔ نہیں، سکھ نہیں سن، اوہدے بعد مسلمان۔ اچھا جی۔ ہاں۔ اچھے کم بڑے کردے سن۔ بڑے اچھے، بڑے اوہناں سخاوت۔ عبادت وی تے سخاوت وی اوہ تے نہانا وی اوہ۔ ایہہ ساڈا اوہ لے گئے۔ اچھا جی۔ سکھ ہی آ۔ سکھ ہی لے گئے۔ نہانا اٹھیں پہری ضرور ہے۔ سخاوت کرنی، عبادت کرنی، ہاں جی، ماڑے تے ہتھ رکھنا۔ جے تیرے کول کوئی شے، تینوں آکھنا بھکھا پیا مراں، جا لے۔ اچھا جی۔ لے جا، جا کھا۔ اوہ دے چھڈے۔ ایتھوں تک ایڈا ایڈا اوہ دان کردے سن۔ پنڈ دا جوائی ہووے تے اوہدی عزت کرنی، آکھن بھاویں کمی دا ہے۔ اپنا جوائی سمجھدے جو پنڈ دا جوائی ہے۔ ہاں۔ اوہنوں آکھنا اپنا جوائی، اوہدا ادب کرنا۔ اچھا جی۔ بڑے بڑے سکھ سن۔ صحیح ہے۔ ہاں، تے اوہ دکھاں والے وی بڑے سن۔ ہاں، ہاں۔ تے جیہڑا ایتھے گردوارہ دے وچ کوئی ونڈدے ونڈدے ہوندے سی چیزاں چوزاں؟ آہو، ونڈدے۔ اوہ حلوہ کھیر جیویں ہن ایتھے ہویا۔ ونڈدے سن کہ۔ اوہناں نوں کھا لیندے ہو کہ نہیں مسلمان وی؟ کھاندے سن کہ، کھاندے کیوں نہیں سی؟ لنگر لنگر لے لیندے ہو؟ ہاں، نہیں، نہیں، سچی گل دسنی چاہیدی، اوہ کیہڑا وچ وڑ کے ہن آئی آ شادی ہالاں چ کھانے آں۔ نہیں۔ برتن سارے ہی کھادے ہوندے سائیاں وی، کی ہر اک نے۔ کھاندے سن۔ ہاں، ہاں، ہاں۔ بھوجن، اوہ بھوجن سددے سن۔ اچھا، اوہنوں آہندے بھوجن؟ ہاں۔ اوہ جیہڑا دیندے پرشادا آہندے نیں پتہ نہیں۔ ہاں، پرشادا، ہے نا؟ ہاں۔ ہاں، ہاں۔ پرشادا۔ پرشادا فیر رجدا رہیا بابا۔ ہاں۔ لے جاندا میں شاپر نال مجھاں مگر بھر کے، ہیں؟ جنہاں کہ چلو کھانا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ صحیح ہے۔ تے اپنے شادی ویاہواں تے مسلماناں سکھاں دا کوئی آن جان ہے سی کہ نہیں؟ بھائی چارہ کیویں دا سی بھلا سکھاں نال؟ کیہدا؟ شادی ویاہواں تے جانا آنا مسلماناں دا سکھاں دا کوئی ہے سی؟ آپاں جیویں یار ہن، ہن عیسائی وی یار بیلی ہوندے نیں، اوہنوں سد لئی دا ہے۔ گھٹ سی۔ اچھا۔ گھٹ سی۔ آہندے نیں وی سکھاں دا وی کوئی نوندرا بھاجی ہے سی اوہناں؟ کوئی ویاہ شیاہ ہووے تے تر جاندے ہن نال جنجے جُنجے سکھ وی۔ نیوندرا بھاجی۔ نہیں۔ کوئی نیوندرا بھاجی، سکا یا سکی روٹی ہے سی کہ نہیں ایویں دا؟ اوہ وکھری گل، اوہ بھائی چارے وکھرے سن اوہناں دے۔ ہے سی ہن جیویں دے؟ ہاں۔ جنا کجھ پانا اوہناں کول، جنا چارہ توں کرنا اوہناں کول۔ ہاں، اوہناں کر سکدے۔ بھائی چارے دا ایہہ ہے۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسیں ویکھدے پئے ہو یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ پنڈ پہنچے آں جی ککی ڈوگراں، ضلع شیخوپورہ۔ ساڈے نال بزرگ موجود نیں، ایہناں نال گل بات کراں گے 1947 ٹائم دی۔ ایہہ ایس پنڈ دے وسنیک نیں۔ ایہناں نوں پچھاں گے تے کیہڑے سکھ سردار رہندے ہن، ہندو، کھتری، کنے مذہباں دے لوکی ہن تے اوہناں دا آپس چ ملن ورتن کیویں دا سی، کی پیار محبت سی، جدوں گئے اوہناں دا نقصان ہویا، وڈھ ٹک ہوئی یا نہیں۔ ایہہ ساریاں پرانیاں گلاں 47 ٹائم دیاں جیہڑیاں ایہناں نال کراں گے۔ اگر تسیں وی اپنے وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے ہو، سانوں ایس ویڈیو وچ کمنٹس جیہڑا اوہ کر کے دس سکدے جے۔ ویڈیو شروع کرنے آں بابیاں نال، تے ویڈیو ویکھ کے لائک شیئر لازماً کریا کرو، تہاڈی بڑی مہربانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بزرگو، کی حال ہے؟ چنگا ہے۔ کی ناں اپنا بزرگو؟ مہراج دین۔ مہراج دین؟ ہاں۔ تہاڈے ابا جی دا کی ناں سی؟ خیر دین۔ خیر دین۔ دادے دا؟ سراج دین۔ صحیح ہو گیا۔ بزرگو، اپنی ذات کیہڑی؟ گھمیار۔ گھمیار۔ رحمانیہ ہن بن گئے۔ ہاں جی، ہاں جی، رحمانی گھمیار۔ ہاں۔ صحیح ہے۔ بزرگو، تسیں ایتھوں دے ایتھوں دے رہن والے۔ بشندے ہو نا؟ ہاں۔ شروع توں؟ شروع توں۔ صحیح ہو گیا۔ ساڈیاں مروساں چوڑکاں نیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا بابیو، ہاں۔ ایہہ جدوں ونڈ ہوئی ہے، ہاں جی۔ تہاڈی عمر اوس ٹائم کنی سی بھلا، جدوں اجاڑے پئے؟ 25-26 سال سی۔ فل سنبھالا تہانوں؟ فل۔ ہاں جی، 25-26 سال دا مچھاں تہانوں داڑھی آ گئی سی دا مطلب۔ آئی سی، آئی۔ ایہہ پنڈ دا ناں دسو کی ہے؟ ککی۔ ککی۔ تہاڈا ضلع کیہڑا ہے؟ ضلع شیخوپورہ۔ شیخوپورہ۔ اچھا بزرگو، آلے دوالے دے کوئی دو تن پنڈ دسیا جی، کیہڑے کیہڑے نیں تہاڈے لاگے؟ ساڈے پنڈ؟ ہاں، ہاں۔ ساڈے دوالے دوالے ڈیرہ ملا سنگھ۔ ملا سنگھ۔ مانگا۔ بھالی کے۔ بھالی کے۔ ساؤن کے۔ صحیح ہو گیا۔ چنیاں والی۔ صحیح ہے۔ سرکاری کھوہ اڈا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ آلے دوالے پنڈ نیں نا؟ ایہہ سارے ککی دے چار چفیرے۔ صحیح ہو گیا۔ اگے جھنگ آ گیا۔ ہاں۔ صحیح ہے۔ اچھا بزرگو، 47 توں پہلاں ایہہ پنڈ تہاڈا کڈا کو ہوندا سی بھلا؟ اگے نالوں ودھیا کہ اوڈا کوئی؟ نہیں، اگے نالوں کوئی چار گھر ودھے ہی نیں، گھٹے تے نہیں۔ ہاں۔ اچھا، پنڈ دیاں پتیاں کنیاں ہوندیاں؟ ایہہ پنڈ دی پتی کوئی نہیں۔ تے نمبردار 47 ٹائم کنے سن ایتھوں دے؟ ایتھوں دے کوئی نمبردار۔ اچھا۔ ہری سنگھ سی اوہدا ناں۔ اوہدا ناں ہری سنگھ سی؟ ہری سنگھ۔ اچھا۔ اوہدے اگوں ہن پتر چار۔ گردیال سنگھ، گلاب سنگھ، اچھا۔ کھجان سنگھ۔ تے چوتھا جیہڑا سی اوہدا پتا نئیں کر کے چھوٹا اوہدا ناں سی، مینوں چیتا بھل گیا۔ اچھا، اچھا۔ ایہہ اوہدے چار پتر، 6 مہینے بنھن the order سی اوہنوں۔ اوہنوں؟ اوہنوں آ۔ ایہہ 22 پنڈاں دی جائل ساڈے اوہدے کول۔ جائلداری سی اوہدے کول؟ جائلداری۔ 22 پنڈاں دی؟ 22 پنڈاں۔ اودوں جائلداریاں ہن۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ تے اوہنوں آرڈر سی 6 مہینے بنھن والے۔ ایہہ صحیح گل آ بھئی، ساڈے پنڈ دے سکھ بڑے ساؤ سکھ نیں۔ اچھا جی۔ بہت ہی ساؤ سن۔ بدمعاش کوئی نئیں سی ایتھے۔ ہاں، ہاں۔ ایہہ ڈیرا اے۔ ہاں، ہاں۔ پنڈ ککی جیہڑا سونکا کھاتہ۔ ہاں، ہاں۔ سونکا کھاتہ اے۔ سونکا ہی بشمول آ۔ ہاں، بشمول سونکا۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، اچھا، ایہہ کیہڑی کیہڑی برادری اودوں رہندی سی ایتھے مسلماناں دی؟ مسلماناں دی؟ ہاں جی۔ ایتھے ساریاں ہی سن۔ دسو۔ جگا وی۔ ہاں، ہاں۔ لوہار وی۔ ہاں۔ تے گھمیار وی۔ اچھا۔ رسائی وی۔ ہاں۔ تے جے اپنا موچی وی۔ سارے تے ساری برادری۔ بزرگو، تسیں وسنیک اوتھوں دے؟ نئیں۔ اچھا۔ پتا اے نا اوہناں نوں، سنیا جی رہندے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا بزرگو، ایتھے مسجد اوس ٹائم کنیاں سن اپنی مسیتاں مسلماناں دیاں؟ ایتھے اکو ہی۔ اک ہی سی؟ اکو ہی۔ اچھا۔ شروع توں اکو ہی۔ اکو ہی مسجد۔ صحیح ہو گیا۔ تے گردوارے کنے ہوندے ہن اودوں؟ اکو ہی۔ گردوارا وی اک سی۔ اکو ہی آ۔ تے اکو ہی اے تے دوجا بندے کوئی نئیں۔ اچھا، تے ایتھے کنے کو گھر سن سکھاں دے؟ سکھاں دے گھر قریباً قریباً ایہہ سن کوئی 15-16 گھر سن۔ 15-16 گھر سن اوہناں دے۔ ہاں۔ صحیح۔ ہندو کھتری وی ہے سن؟ کھتریاں دا گھر اک سی۔ باہمناں دا؟ ہاں۔ اچھا۔ کھتری دا روڈ اے سن، کافی چھکدا سارا۔ ہاں۔ دکان اے۔ اچھا۔ اوہدا ناں مادھو لال سی۔ اچھا۔ کھجان سی اک۔ ہاں، ہاں۔ تے سکھ جیہڑے ایتھے رہندے سن، ہاں۔ اوہناں دی برادری بھلا کیہڑی سی؟ اوہ کئیاں یعنی کہ برادریاں، اڈو اڈ جاتاں ہن اوہناں دیاں۔ کوئی چیمے، کوئی راجے، کوئی سمجھ گل اے، ورک، کوئی اس طرح کر کے۔ ہاں، ورک وی سن ایتھوں دے، ہاں۔ ہاں، ہاں۔ مسلمان ورک وی ہے سن؟ ہے سن، مسلمان ورکاں چورکانے سارے بیٹھے۔ میں اس پنڈ دی تساں مینوں سنانی اے، پنڈ دے وچ ورک ہے سن؟ نئیں، ایتھے چورکانے ورک کوئی نئیں۔ تہاڈے پنڈ چ نئیں سی ورک؟ نئیں۔ مسلماناں دے؟ نہ، مسلمان۔ سکھ ہے سن ورک؟ سکھ۔ اچھا، سکھ ورک ہے سن سارے سکھ ورک ہی۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ورک ہی سن۔ اچھا، اچھا، زیادہ ورک ہی سن۔ ہاں۔ صحیح اے۔ تے ہور؟ تے بزرگو، پنڈ دے وچ جیہڑے گھر سن مسلماناں دے ہو گئے یا سکھاں دے، ہاں جی۔ اوہ کچے سن یا پکے سن، کیویں دے سن بھلا؟ سکھاں دے کسے دے پکے سن تے کسے دے کچے سن، تے دوجے سارے اپنا کچے بالکل مکان سن سارے۔ سارے جنے ہی سن۔ تے جیہڑا نمبردار تسیں دسیا سکھ، ہیں؟ جیہڑا نمبردار دسیا تسیں پنڈ دا، ہاں۔ سکھ ہوندا سی جیہڑا، اوہدا گھر؟ اوہدا گھر پکا سی۔ اوہدا پکا سی؟ ہاں۔ چبارا یا ویسے ہی عام سی؟ نئیں، چبارا چبورا کوئی نئیں سی۔ چبارا کسے دا نئیں پنڈ؟ نہ۔ صحیح اے۔ سکول ہوندا سی پنڈ چ؟ سکول کچا ہوندا سی ایتھے چھپڑ دے۔ اونج ہے سی، ہیں؟ ہے سی۔ مطلب ایدھروں آؤندا سی بابا نے پڑھاؤن، اوہ وی کدی آؤنا تے کدی کوئی نہ۔ اچھا، باہمن سی اوہ؟ ہاں۔ ہندو باہمن سی، ہیں؟ ہاں۔ ماسٹر؟ ہاں۔ تے میرے خیال 5 تک ہی فیر ہوئے گا، 4 تک یا 5 تک، ہے نا؟ ہاں۔ پنڈ سکول۔ بس اینا ہی۔ صحیح اے۔ ہاں۔ تے اپنا لاگے شہر جیہڑا کیہڑا لگدا اے؟ منڈی کیہڑی لگدی سی؟ مونجی کنک وغیرہ چیزاں کھڑدے او؟ منڈی اصلیت وچ جے پچھے نا، کسے وقت دے زمانے چ، ہاں جی، لاہور جاندی سی۔ نئیں، چوڑکانے کوئی نئیں سی منڈی ہوندی اودوں، 47 چ؟ نہ، ایہہ مگروں پئیاں۔ ایہہ 47، ایہہ مگروں پئیاں، سکھاں ہوندیاں پئیاں۔ سکھاں دے ہوندیاں پئیاں نیں؟ ہن پئیاں، سکھاں دے ہوندیاں ای۔ کیونکہ اسیں انٹرویو کرنا کئیاں دا، کئی کہندے نیں کہ اوتھے لے جاندے ہوندے آ چوڑکانے۔ ہاں۔ جیہنوں پہلاں چوڑکانہ کہندے، ہن فاروق آباد اے۔ ہاں، ہاں، چوڑکانے تے۔ ایہہ پہلی سی نا منڈی ایتھے چوڑکانے۔ ایہہ فیر ایہناں نئیں سی پینے نا کہ ایتھے پراں اوتھے جا کے اڈا۔ چلو، چلو ٹھیک ہو گیا۔ تے بزرگو، جیہڑے تہاڈے ایتھے پنڈ دے وچ سکھ سن، تسیں دسیا کہ 12-14 گھر دسیا، 16-17؟ ہاں، اینے۔ تے کوئی ہور سکھاں دے ناں نوں دسو، کیہڑے کیہڑے سن ہور؟ سوداگر سنگھ۔ اچھا۔ میاں سنگھ۔ ہاں، ہاں۔ متھیل سنگھ۔ ہاں، ہاں۔ سنی تلنوک سنگھ۔ صحیح ہو گیا۔ فوجا سنگھ۔ چڑتو۔ اچھا۔ کھڑکو۔ ہاں جی۔ تے اپنا ہزارہ سنگھ۔ اچھا۔ اس طرح سارے جنے سارے ناں یاد۔ ہاں۔ کوئی تہاڈے بیلی وی آ سن وچ کوئی سکھاں دا؟ تہاڈے ہانی؟ ساڈے ہانی جیہڑے اسیں مال چاردے ہوندے ساں، جنگل سن سارے پئے ہوئے۔ اچھا، توں مال چاردا ہیں؟ مال ہی چاردے رہے۔ سکولے نئیں گیا؟ نہ۔ اک دن وی نئیں گیا بابا؟ نہ، نہ۔ ویکھی نئیں کیویں بہی دا، کیویں پڑھی دا؟ نہ۔ آہو، دسدے تاں جیہڑے وڈے نیں نا، مجھاں مگر ہی لا چھڈدے ہن۔ مال ہی چاردا۔ میں 16 سال جنگلاں چ مال چاریا۔ اچھا۔ ہاں، 16 سال۔ کتھے کو چرن جاندے ہو؟ دور دور جاندے ہو پنڈاں چ؟ کتھے، بدوکے نیں۔ بدوکے، اوہ اس طرح لگے؟ ہاں، اوتھے لگے۔ اوتھے تک چار۔ اچھا، تے تسیں اوتھے چرن جاندے ہو؟ ہاں۔ جیویں تسیں مسلمان، تسیں چاردے ہو۔ ہاں۔ سکھاں دے وی چرن آندے ہون گے چھیڑو؟ سارے چاردے سن۔ کیہڑا چاردا سی تہاڈے نال کوئی؟ سکھ۔ رل کے؟ ہاں۔ ساڈے پنڈ سارے سکھ چاردے سن۔ تہاڈے نال رل کے کیہڑا چاردا؟ رل کے چھیڑو، رل کے ترلوک سنگھ۔ ہاں، میں ایہہ تے پچھنا۔ ہاں۔ چنو۔ ہاں۔ آہ تے اپنا تکھو۔ اچھا، اچھا۔ ایسے کر کے سارے منڈیر جنے سی سارے۔ سارے باہر نوں لے جانے مجھاں سویر توں شاماں تک، ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ صحیح اے۔ تے بابے، اوہ اپنے پنڈ دے جیہڑے سکھ مشہور نیں، ہاں۔ کوئی یعنی لا لو کہ جیویں اسیں کہہ دیندے اک بھلوان، کوئی بانہہ پھڑن والا یا کوئی ایویں دا رسا کھچدا ہووے، کوئی ایویں دا، دسو ہاں کی کم کردے ہن، کوئی ایویں دے شوق ہے سانوں، تہانوں وی، مسلماناں نوں وی، سکھاں نوں وی، کبڈی کبُڈی دا کوئی بھلوان ہووے یا کوئی اوہ بھار چکدا ہووے، بھلوان ہووے کوئی؟ ساڈے پنڈ جے کوئی۔ اوہ دسدے نیں اودوں ہر ڈیریاں تے اوہ اوہناں نے اکھاڑا بنایا ہوندا چھوٹا جیہا، جتھے بھار بھور چکدے آ سارے منڈے لگے رہندے آ۔ بھار فیر جے چکن دی گل اے تے میں ہی چکدا رہیا۔ تے فیر توں دس بابا سانوں، توں کیوں؟ میں 7 من وزن چکیا۔ او تیرا بھلا بابا، توں 7 من؟ بابا صاحب، 7 من۔ ایہہ پنڈ چ، اوس پنڈ چ۔ ہاں، ہاں۔ میری ہمت دا بندہ کوئی نہیں سی۔ واہ جی واہ۔ اینی طاقت سی۔ نہیں تے اوہ سرداراں وچ کوئی نہیں سی، کوئی سکھاں چ کوئی وی؟ بڑے سن سکھ وی۔ ہاں۔ بس ایہہ ایویں چھ چار، جیویں ہن منڈیر لوڈے والے باہر چاردے، اودھر بھج، اودھر بھج بس۔ ہاں، ہاں۔ ہور خاص باہر جا کے نہیں سی کوئی وی ساڈے بھلوان بنیا۔ اچھا، اچھا جی، جیہڑا تہاڈے پنڈ دے وچ تسیں کنک مونج کوئی شے کھاندے ہووو گے نا، ہاں۔ تے اوہ ایہدے پنڈ وچ کوئی کھراس یا کوئی چکی کوئی ہے سی آٹے والی؟ کھراس سن۔ کیہدے سن اوہ؟ ترکھاناں لوہاراں دے۔ مسلمان سن اوہ؟ ہاں، مسلماناں دے وچ ہندو وی سن۔ ہندو کیہڑا سی بھلا جیہدا کھراس سی؟ آسا سنگھ سی اوہدا ناں۔ آسا؟ ہاں، آسا سنگھ تے ہریا سنگھ۔ اچھا۔ ہری سنگھ۔ ہری سنگھ تے آسو دے دو ترے بھرا ہن، اوہناں دے کھراس۔ ایسے پنڈ دے وچ سن؟ ہاں، پنڈ دے وچ دو کھراس سن۔ اچھا، اچھا۔ تے ایہہ لوہاراں دا کھراس سی۔ اپنے۔ اوہ ہندوآں وچوں کوئی اوہ سنیاریاں دا کم نہیں سی کردا کوئی؟ سنیارے ایہہ سن، اوہ ٹوٹل اوہناں دے ہوندے۔ نہیں بابے، میرا کہن دا مقصد ہے کہ چل تے سارے گئے نیں جنے وی سکھ سردار نیں، 47 دا مدت چلے گئے، جانا ہی جانا سی۔ کہ ایتھے اونج ہندو کھتری کوئی ایویں دا ہے سی جیہڑا سنیارے دا کم کردا؟ تہاڈے سونے دی دکان ہے؟ کردا سی، کردا سی، بہاری سی اوہدا ناں۔ بہاری؟ ہاں۔ بہاری لال ہونا یا کوئی؟ ہاں، بہاری لال سی۔ اچھا، اوہ سونے دا کم کردا؟ ہاں، سونے۔ ہاں۔ کھل کے سانوں ساریاں گلاں سناؤ بابے، اسیں ایڈی دوروں تہاڈے کولوں ایہہ سنن آئے آں۔ نہیں سننا۔ آہ ساڈے ویکھن والے سارے۔ میں تاں دسی ہونا ساریاں۔ ہاں۔ جیہڑی توں پچھے گا تینوں دس دیاں۔ ہن ساریاں گلاں سانوں تے نا پتہ، کجھ سناؤ نا پیار محبت والیاں گلاں۔ پیار محبت والی بس ایہہ جیہا دکھ سی، ویر کوئی نہیں سی کسے دا۔ کدی کوئی سوٹا سوٹا کھڑکیا سی آپس چ مسلماناں دا سکھاں دا کہ نہیں؟ نہ بھائی۔ ہندوآں نال یا عام جیویں ہن اسیں مسلمان تے لڑ ای پیندے آں۔ میں آپ لڑ پیندا منڈیاں نال باہر۔ ایہو میں کہندا کوئی ایویں دا۔ تگڑا ساں میں۔ اچھا۔ تے باہر نال اوہناں آن کے گھر چا دسنا، سانوں جی فلانے منڈے ماریا۔ اوہناں الاہمہ لے گیا، میرے پیو نے اوہناں نال، او خیر دینا۔ آؤ باپو، او تیرے منڈے ساڈے نوں بڑا ماریا تے ایہنوں سمجھا۔ بس۔ وڈے نہیں سی لڑدے؟ ہیں؟ وڈے تے نہیں سی لڑدے؟ نہ۔ بالاں توں، جیویں ہن بال لڑ پین تے قتلاں تک گل چل جاندی اے۔ اوہ ٹر جاوے۔ ہاں۔ بس اینی گل جیہڑی دسی۔ بس رفع دفع۔ ہاں، رفع دفع۔ یعنی بالاں توں۔ اچھا باپو، سمجھاں گا میں۔ بس ایہہ گل۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ایڈا دکھ ویر کوئی نہیں سی، نہ رعب شان ہی کوئی۔ ہاں، ہاں۔ وچے ہی گالی وی کڈھنی، وچے ہی سارے کم کرنے۔ فیر اونج دے اونج، ہیں؟ فیر اونج دے اونج۔ صحیح اے۔ 60 مربعے دا مالک سی، سب توں چھوٹا سی، سو سو گال کڈھدا سی نشان سنگھ نوں۔ اچھا۔ ہاں۔ تے اوہ پرواہ نہیں، اوہ میرا ویر جو اے۔ فیر کی ہو گیا، کڈھ لئیاں، ہیں؟ اوہ میرا بھرا اے۔ اوہ میرا باپو اے۔ اوہ چل ٹر اوتھے بہہ رہیں، کم چل۔ میں اوتھے فلانا کم کراں تے اوہ کریں کوئی نہ، بہہ ہی رہویں۔ ایڈا پلیسا میں جٹ دے وچ ویکھیا کوئی نہیں۔ واہ جی واہ۔ ایہدی مالک ایڈا ہو کے، ہاں، ہاں، ہاں۔ تے آکھنا میرا ویر اے، اوہ تے میرا بھرا اے۔ یعنی بو بو کوئی نہیں رکھدا سی، ہیں؟ نہ، میرا تے پیو، میل دل چ۔ میرا تے پیو اے، چل ٹر سہی۔ ہاں، ہاں۔ چل سہی۔ اوتھے جا کے بہہ رہوے۔ ایڈی پلیسے تے ایڈی حویلی۔ پرواہ ہی کوئی نہیں، میں گال کدے کڈھی کدے۔ صحیح اے، صحیح اے۔ ہاں، بڑے بڑے سکھ سن۔ اچھا، پنڈ وچ کوئی نلکے نلکے ہوندے ہن، کھوہیاں ہی سن اپنے پانی پین والیاں؟ نلکے بعد چ لگے نیں۔ 47 ٹائم کسے دے گھر کوئی نہیں سی؟ نہ۔ مسلماناں یا سکھاں دے گھر کوئی نہیں سی؟ نہ، کھوہ سی وچلے دا۔ اچھا، کتھے کر کے سی کھوہی بابا؟ جتھے ٹب پیا اے نا۔ جتھے ایہہ ٹب اے ہن موجودہ؟ ہاں۔ اچھا، ایہہ ٹب دی تسیں گل کیتی بابیو، ایہہ ٹپ اوسے جگہ تے ہن وی؟ اوتھے ای۔ جتھے 47 ٹائم سی پہلاں؟ اوسے جگہ تے ای آ۔ اچھا۔ ہاں، اوہنے تھاں چ ای۔ یعنی اونج نیواں ہو گیا تے بنایا اوتھے ای فیر اوسے جگہ تے ای؟ ہاں، اوتھے ای بنایا۔ تے اودوں ایتھے سی کھوہ سکھاں دا۔ ٹپ دے نال ای؟ ٹپ دے نال ای، پاسے۔ ہاں، ہاں۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ اگے بازار نہیں آئی نوں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوتھے وچ۔ ہاں، ہاں۔ تے ساڈی کھوہی سی، ذرا مسیت سی۔ ہاں، ہاں۔ مسیت دی۔ مسیت دے لاگے سی، ہاں؟ ہاں، ہاں، مسیت اگے کھوہی۔ اوتھوں مسلمان بھردے آ تے اوہ ٹپ دے وچوں سکھ بھردے آ؟ ہاں۔ اچھا۔ سکھاں نوں مہرے پانی دیندے ہن۔ ہاں، ہاں۔ پا کے بھریاں، کانڈیاں پاندے۔ تے جیہڑے سن نا مسلمان، ایہناں نوں ماچھی دیندے ہن، ایہناں مشکاں بنائیاں ہوندیاں۔ اچھا، اچھا، ماشکی۔ کھوہیاں توں پانی بھر بھر کے لوکاں دے گھڑے بھرنے۔ سکے وغیرہ ہوندے ہن؟ ہاں، سکے وغیرہ۔ اوہ بھر بھر کے لے جاندے۔ ہاں، اوہ لے جاندے ہن۔ صحیح ہے، صحیح، صحیح۔ ہاں۔ اچھا، تے ایہہ جیہڑا ٹپ تسیں دسیا، ہاں۔ ایہہ ٹپ سارے سانجھے سی، سارے اوتھے عوام بہندی سی، مسلمان وی، سکھ وی، ہندو، جنے وی، ہر شے، عیسائی وغیرہ۔ سارے، کوئی بھیند وچار نہیں سی ہوندی۔ اچھا۔ جیہڑا مرضی بہوے۔ اوتھے کوئی بوٹا وی ہے سی کوئی، ہیں؟ درخت کوئی؟ نہیں، دو۔ بوہڑ دا یا پپل دا؟ پپل دو سن ادھر، انج کر کے دکھن دے پاسے۔ اوہدے نال ای ٹپ دے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تھلے کھوہی سی، ہیں؟ ہاں، تھلے کھوہ سی نال۔ ہاں، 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 ہاں۔ سارے بابے اکٹھے بہندے ہن؟ سارے۔ تسیں 25-30 سال دے ہو، تہانوں سارا کجھ یاد ہے نا؟ سب کوئی میں ڈیرے جیویں ہن ہوکا تسیں پا کے بیٹھے ہو۔ نا۔ انج سارے بابے بہندے۔ ایسے طرح، ایسے طرح۔ سارا سی۔ کوئی نند وچار ای نہیں سی ہوندا پیا، آہ سکھ ہے تے مسلمان۔ اچھا، سکھاں دے کوئی نال نال جیہڑے کھوہ یا مسلماناں دے مشہور کھوہاں دے ناں ہوندے سن بابے، اوہ باہر پیلیاں چ۔ اوہ کھوہ دسو کیہڑے کیہڑے ناں سن، کی سی کھوہاں دے ناں؟ جتھوں پانی لاندے سو پیلیاں نوں۔ ایتھے کھوہ ہے سی کوئی نا حساب نال۔ دو سن کھوہ، اک ایتھے سی کھوہ پرانا۔ ہاں، ہاں۔ اک کھوہ ادھر لاہندے پاسے پنڈ اوتھے۔ بس دو ای کھوہ سن۔ بابے، کھوہاں دے ناں لازماً ہونے کوئی نہ کوئی۔ انج کرو، کی سی ناں؟ اوہ جیلداراں دا کھوہ سی۔ اچھا۔ ایہہ جیہڑا سی، ایہہ پہلا سانجھا سی سارے پنڈ دا ای۔ اچھا، اچھا۔ ایتھوں پانی لگدا سی پیلیاں نوں؟ پیلیاں نوں بوہے لاندے ہن۔ تے پیلیاں نوں کتھوں لاندے؟ پانی نہر دے پانی لگا۔ نہری پانی سی؟ نہری۔ تے کھوہ کسے دا نہیں باہر پیلی چ؟ نہ، ایتھے کھوہ نہیں۔ اچھا جی۔ ایتھے نہر دے پانی لگا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ نہر جیہڑے ساڈے وڈے ہن نا، اوہناں دی سنبھال چ آئی انگریز جدوں آیا۔ اچھا۔ اوہنے سمجھ گل آ بئی پہلے ارلی نہر پٹیچی ہے نا۔ ہاں، ہاں۔ چار پہلی نہر ہے تے اساں آپ پٹی اپنے ہتھ۔ ایہہ اوہ اپنا سمجھ گل آ، اودوں آیا تے فیر انگریز نے پانی فیر سوئے کڈھے نے پانی۔ ایہہ بلا پانی سی زمین۔ اچھا، اچھا۔ اچھا بزرگو، تسیں دسیا کہ میں جیہڑا بڑی بڑی دور تک جانا ہاں چران، ہاں۔ مجھاں مجھاں، ہاں، ہاں۔ ڈنگر مال۔ ہاں۔ تے تہانوں فیر پتہ ہونا نال نال دے پنڈاں وچ سکھ ہے سن؟ کیہڑے پنڈ وچ آئے؟ کیہڑے زیادہ پنڈاں کیہڑے ہن سکھ؟ سکھ کوٹ سودا، اوتھے وی سکھ سارے۔ اچھا۔ پر بندوکی سارے سکھ سن۔ ہاں جی۔ تے اپنا پڈیالہ وی سکھ سارے۔ ایہہ سارے سکھاں دے پنڈ۔ شیروکے، سونکے، ایدھر وی سکھاں؟ سب سکھ نے۔ ایہہ ورک ای سن میرے خیال نال دے وچ۔ ایہہ، ہاں، ورکاں دا پنڈ سارا۔ اچھا۔ ایہہ سارا پنڈ ملک سکھاں دا۔ سکھاں دا سی سارا۔ ہاں۔ اچھا بابیو جی، جیویں تسیں ہن ویہندے ہو، آہ ساڈے منڈے لنڈ پارٹی، ہاں۔ منڈیر، ایہہ جیہڑی بڑے موڑاں تے کھلوندی تے اوتھے آ بڑے بدھ بدھ واہ کے، ایہہ اودوں وی انج تسیں وی کردے ہو جوانی وچ کہ نہیں انج دے کم؟ کہ کھلون نہیں دیندے وڈے؟ کردے سن۔ اچھا۔ ڈک لیندے سن۔ اچھا۔ آہ 60 مربع زمین سی تے دوویں پتر سن اوہدے۔ اچھا۔ نہا کے تے نکلیا تے کیس آئی پچھے سٹے۔ وال اپنے بیک سٹ کے تے باہروں نہا کے آ کتوں، ہیں؟ کھوہ کھا دیاں۔ گھروں۔ اچھا، اچھا۔ نہا کے تے بازار ہی لگا آیا۔ اچھا، اچھا۔ لگا کے تے اگوں مل پیا۔ تے جیہڑا لگا آؤندا سکھاں دا سی منڈا؟ آہو، اچھا، اچھا۔ اوہدا پتر سی گے۔ اچھا، اچھا۔ تہاڈے پنڈ دا سی کوئی؟ ملا سنگھ۔ ملا سنگھ۔ اچھا، اچھا۔ ملا سنگھ، آ نال ہی۔ ہاں، میں اپنی اکھیں ویکھیا کہ ہاں جی، ہاں جی۔ اوہ جیہڑے نا، اچھا۔ لگا تے اوہنوں آہندا کھلو جا۔ اوہ کھلو گیا۔ بھر کے نا بک مٹی دا۔ ہاں۔ اوہدے سر چ پایا سی، جا، جا کے دھو کے تے گھر بہہ کے سکھانے۔ ایہہ اوہدے پیو نے پا دتی اوہدے سر چ؟ آہو۔ اچھا۔ گھر بہہ کے سکھانے، اج توں نکلے بازار چ لے کے کیس۔ ہاں۔ تے کل نوں کمی کیوں نہ نکلن گے باہر ساڈے۔ اچھا۔ ہیں؟ اینا پرہیز سی۔ یعنی سکھ انصاف پسند سن۔ انصاف۔ ایہہ نہیں آہندے وی کدا میرا تاں بھاویں کیوں انج کیتے گل۔ نہ، نہ، نہ۔ اچھا۔ بڑی عزت دار بندہ۔ ایویں آکھ چھڈے لکھے نہیں۔ اسیں آہندے تے ہیں سکھ۔ نہیں، سکھ نہیں سن، اوہدے بعد مسلمان۔ اچھا جی۔ ہاں۔ اچھے کم بڑے کردے سن۔ بڑے اچھے، بڑے اوہناں سخاوت، عبادت وی تے سخاوت وی اوہ تے نہانا وی اوہ۔ ایہہ ساڈا اوہ لے گئے۔ اچھا جی۔ سکھ ہی آ۔ سکھ ہی لے گئے۔ نہانا اٹھیں پہری ضرور اے۔ سخاوت کرنی، عبادت کرنی، ہاں جی، ماڑے تے ہتھ رکھنا۔ جے تیرے کول کوئی شے، تینوں آکھنا بھکھا پیا مراں، جا لے۔ اچھا جی۔ لے جا، جا کھا۔ اوہ دے چھڈی۔ ایتھوں تک ایڈا ایڈا اوہ دان کردے سن۔ پنڈ دا جوائی ہووے تے اوہدی عزت کرنی، آکھن بھاویں کمی دا اے۔ اپنا جوائی سمجھدے جی، پنڈ دا جوائی۔ ہاں۔ اوہنوں آکھنا اپنا جوائی، اوہدا ادب کرنا۔ اچھا جی۔ بڑے بڑے سکھ سن جی۔ صحیح اے۔ ہاں، تے اوہ دکھاں والے وی بڑے سن۔ ہاں، ہاں۔ تے جیہڑا ایتھے گردوارے دے وچ کوئی اوہ ونڈدے ونڈدے ہوندے سی چیزاں چوزاں؟ آہو، ونڈدے۔ اوہ حلوہ کھیر جیویں ہن ایتھے ہویا۔ ونڈدے سن کہ۔ ہاں، جیویں دربار تے ہن ہویا اے۔ ہاں، ختم بس۔ ختم اپنا دوایا۔ آہو، اوہ ونڈدے۔ اوہ وی کردے ہن؟ نئیں، نئیں کردے۔ اوہ آہندے جی۔ اچھا بابا۔ ساڈا ایہہ جگ دے مسلمان۔ اچھا، اچھا، اچھا بابا جی، ہن جھوٹ نئیں جی بولنا، تہاڈا میں پترا طرح۔ ہاں۔ تسی وی کھان جاندے ہو کہ نئیں؟ کون، کھان؟ ہاں۔ آہو، جائی دا سی۔ چل جاندے ہو اوتھے کھان اوہناں کول؟ ہیں؟ اوہناں کول کھا لیندے ہو کہ نئیں مسلمان وی؟ کھاندے ساں کہ، کھاندے کیوں نئیں سی؟ لنگر لونگر لے لیندے ہو؟ ہاں، لے۔ نئیں، نئیں، سچی گل دسنی چاہیدی، کیہڑا وچ وڑ کے ہن آئی آ شادی ہالاں چ کھانے آں۔ نئیں۔ برتن سارے ای کھادے ہوندے سائیاں نے، کی ہر اک نے۔ کھاندے سن۔ ہاں، ہاں، ہاں۔ بھوجن، اوہ بھوجن سددے سن۔ اچھا، اوہنوں آہندے بھوجن؟ ہاں۔ اوہ جیہڑا دیندے پرشادا آہندے نیں پتہ نئیں۔ ہاں، پرشادا، ہے نا؟ ہاں۔ ہاں، ہاں۔ پرشادا۔ پرشادا فیر رجدا رہیا بابا۔ ہاں۔ لے جاندا میں شاپر نال مجھاں مگر بھر کے، ہیں؟ جنا کہ چلو کھانا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ صحیح اے۔ تے اپنے شادی ویاہواں تے مسلماناں سکھاں دا کوئی آن جان ہے سی کہ نئیں؟ بھائی چارہ کیویں دا سی بھلا سکھاں نال؟ کیہدا؟ شادی ویاہواں تے جانا آنا مسلماناں دا سکھاں دا کوئی ہے سی؟ آپاں جیویں یار ہن عیسائی وی یار بیلی ہوندے نیں، اوہنوں سد لئی دا اے۔ گھٹ سی۔ اچھا۔ گھٹ سی۔ آہندے نیں بئی سکھاں دا وی کوئی نوندرا بھاجی ہے سی نا؟ کوئی ویاہ شیاہ ہووے تے تر جاندے ہن نال جنجے جُنجے، سکھ وی۔ نیوندرا بھاجی۔ نئیں۔ کوئی نیوندرا بھاجی، سکا یا سکی روٹی ہے سی کہ نئیں ایویں دا؟ اوہ وکھری، اوہ بھائی چارے وکھرے سن اوہناں دے۔ ہے سی ہن جیویں دے؟ ہاں۔ جنا کو توں پانا اوہناں کول، جنا چارہ توں کرنا اوہناں کول۔ ہاں، اوہناں کر سکنا۔ بھائی چارے دا ایہہ ہوندا۔